مل جل کے جلدی کر لو۔ مل جل کے نہیں کر رہے۔ ہور؟ امی چٹنی کٹ کے آپدے واسطے روٹی کھان لگے۔ ایہہ بڑی لچ دی لچ آہے، بڑی کوڑی آہے۔ اچھا، بڑی لچ دی لچ کوڑی آہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ اماں جی نا صبح اٹھے نا تے نماز پڑھ کے نا تے اپنا نا مشین کڈھ، اس لئی کر کے نا تے ناشتہ وغیرہ کر کے تے ہن ویہلے ہوئے سی تے ہن نہان چلے گئے۔ تے میں ایدھر دیکھو ڈھیر سارا لایا ہویا، کپڑیاں دا ڈھیر لگا ہویا۔ کپڑے جیہڑے دیکھو کہ کنے زیادہ ہو گئے تے میرے کول کپڑے دھپنے نہیں ہیگے تے عمران میری نا سپورٹ کرن گے مل جل کے نا۔ تے جداں اگے دھوتے سی نا پچھلی واری کپڑے تے ایداں ہی ہن وی دھونے آ۔ تے سارے کپڑے رکھ دتے۔ ہن جدوں اماں جی باہر آن گے نا، فیر میں مشین لانی آ، لا کے صرف لا میں دینی آ، وچ کڈھ کے دے دینے آ تے باقی جیہڑا فیر پانی چ کڈھنا تے اوہ برش وغیرہ مارنا، اوہ فیر عمران نے مارنا، کیونکہ میرے کول بیٹھ کے نا فیر کم نہیں ہوندا۔ دیکھو مٹی دے نال کداں بھریا پیا ڈھکن۔ پنکھا وی اینا گندا ہویا پیا نا، تے اج میں کہندی کہ ایہناں نوں شام نوں ٹھنڈے ہوئے نا، ایہنوں نال ہی دھو داں گے تاکہ صاف ستھرا ہو جاؤگا۔ مٹی زیادہ چپکی پئی اے۔ ایہہ کھلا ویہڑا ہونا تے باہروں وی جدے ہوا چلدی اے نا، مٹی شٹی اڈ کے آندی اے تے ساری پکھے نال چپک جاندی اے تے پنکھا وی گھمدا رہندا۔ فیر اس لئی نا پنکھے نوں فیر جدوں زیادہ گندا ہو جائے فیر دھونا پیندا وا، اوداں صاف نہیں ہوندا۔ لو جی، یوٹیوب فیملی میری، السلام علیکم۔ جس طرح کہ تہانوں پتہ وا کہ اسیں بنایا کل ٹیبل، تے ہن ایہدے واسطے میں لین جانا شیٹ، تے شیٹ لیان توں پہلے کی جی پیمائش ضروری اے۔ تے پیمائش اسیں کس طرح کرن لگے آں کہ فیتا ساڈے کول تاں ہے نہیں، تے میں سوچ رہیا کہ انج گٹھاں نال لمبائی کر لواں پیمائش، تے چوڑائی وی گٹھاں نال کر لواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک، دو، تن، چار، تن، چار، 4.5 چوڑائی تے 10 گٹھاں ہیگی لمبائی۔ مقدس، میں چلیا آں فیر شیٹ جا کے لے آواں، پھٹا جیہا کوئی ہے کباڑ شباڑ چوں ویکھ کے جا کے لے آؤنے آں۔ دیکھاں گا کوئی کباڑ شباڑ چوں لبھ گیا تاں۔ کی کھا رہی؟ کی کھا کی رہی ایں؟ دکھائیں ہتھ۔ ایہہ ٹافیاں اج لئی پھردی اوس دن دیاں۔ اچھا، میں چلیا آں گا، کوئی کباڑ شیٹ چوں دیکھاں گا جا کے، کوئی ٹیبل ٹوبل مل جائے گا لکڑی دا، کوئی پھٹا پھٹا گتے دا۔ ہاں جی۔ نہیں تے فیر نہ لبھیا تے فیر کوشش کراں گے کوئی بازاروں نواں دیکھ لواں گے، ہیں۔ لو جی، ایدھر نا اسیں نا شیٹ دا پتہ کیتا سی، پر شیٹ جیہڑی نا بہت مہنگی سیگی تے تقریباً 3500، 3500 دی سیگی تے اسیں کہیا کہ اوہ اینی مہنگی اے تے فیر اسیں نا کجھ دن ٹھہر کے تے ایہدے اپر نا شیٹ جیہڑی آ پھٹیاں نا، لکڑی دیاں پھٹیاں لواواں گے تاکہ اوہ مضبوط وی ہون گیاں۔ آرے توں جا کے نا بنوا کے کٹائی کروا کے لے جاواں گے تے ناپ کر کے ایتھوں لے جاواں گے تاکہ اوس ناپ دے نا وی اوہ پھٹیاں سانوں کٹ۔ اور آہ جیہڑا تہانوں بڑا کل نظر آ رہیا نا، ایہہ اسیں ایتھے لگا ہویا سیگا تے ایہہ اسیں کہ جدوں لنگھنا لنگھنا تے فیر سٹ لگے گی تے اس لئی نا ایہنوں کٹ دتا آرے دے نال۔ تے ایہہ جیہڑی لکڑی کٹی گئی، ایہہ کل وی نکل گیا۔ ہن اودھرلی سائیڈ تے رہ گیا۔ عمران، تسیں اینی دیر لا دتی، میں تہاڈا انتظار کردی رہی کہ تسیں آؤ گے تاں آپاں اکٹھے رل کے کپڑے دھو لئیے۔ تے فیر ہن نہ بن، ہن دھو لینے آں۔ ہن نہیں، ہن ہانڈی the time ہو گیا وا۔ شام دی ہانڈی روٹی کرنی اے تے ہن ایہہ جیہڑا کم اے نا، صبح نوں ساجرے کر لاں گے پہلے ٹائم۔ چلو، اس طرح کری کہ ناشتہ کرن توں پہلے نا، ٹھنڈے ٹھنڈے دھو لاں گے۔ فجر ٹائم جدوں اٹھنے آں، نماز پڑھ کے فوراً ہی مشین پانی پا دتی تے 7-8 وجے توں پہلے پہلے آپاں کپڑے دھو لینے رل مل کے، ٹھیک اے؟ ٹھیک۔ اے لو، اے سبزی۔ ہاں جی۔ ایہہ بھلا کی اے؟ کدو۔ کیہڑی کیہڑی چیزاں بھلا کہیاں سی توں؟ میں کہیا سی ہریاں مرچاں، ٹماٹر، لہسن۔ اچھا۔ مینوں چیتا ہی نہیں۔ تینوں آپ نوں نہیں یاد؟ اچھا، ہن میری سن، ٹماٹر، سن، کدو، ٹماٹر، ہری مرچاں، ادرک، لہسن تے لیمو، نیبو، تن چار ہونے ہیں۔ اوہ امی واسطے تاکہ بلڈ پریشر دی وجہ توں۔ اگلا سکا پیا سی نیبو، ایہہ دو تن رکھ لا، ٹھیک اے؟ لو جی، میں نال سیمنٹ وی لے کے آیا سی، رنگینی نال لٹکا کے، تے شاپر وی پھٹ گیا، شکر اے ڈلیا نہیں۔ ایہہ جیہڑا سیمنٹ اے نا، ایہہ میں لانا وا ایتھے، تاکہ دیوار مزید خراب نہ ہووے۔ جیویں میں آہ لایا نا، ایداں ای جی لانا اے سیمنٹ۔ ٹماٹر ویکھ لے، کوئی خراب تے نہیں مینوں دتے اوہناں نے۔ میں تے یاد نہیں رہیا اوتھے ویکھنا۔ صحیح نیں، ہیں؟ میں اوہنوں دسیا، پچھلی واری وی بھنڈی لے کے گیا سی نا تیرے کولوں، میں کہیا کلو لے گیا سی تے ادھا کلو توں وی گھٹ نکلی، خراب سی بھنڈی۔ تے میں کہیا اس واری جیہڑا کدو ہے نا، ایہہ تیری مہربانی، صحیح دئیں۔ دیکھ لے، کدو وی صحیح ہے۔ ہیں؟ ودھیا۔ کنے لے کے؟ ادھا کلو کدو ہیگے، مکدے ای نہیں اپنے کولوں۔ ہیں؟ پیاز تھوڑے جیہے واہوا کٹ لئے نا، گریوی شریوی بن جاوے، ہیں؟ ٹھیک ہے۔ ہاں جی، دیوار نوں اس کر کے پانی لگا رہے آں تاکہ تے جیہڑا کلر سی نا اوہ ختم ہو جاؤگا تے سیمنٹ جیہڑا نا ٹیپ کر داں گے۔ جداں اٹاں نوں ٹیپ کیتا اسے طریقے نال۔ تے جیہڑیاں سامنے تھوڑیاں اٹاں جڑیاں ہوئیاں، ایہناں نوں وی اسیں ٹیپ کرنا۔ ہاں جی، ایتھے تک بہت آ۔ ہاں جی، ٹھیک۔ شابا شابا، نونہہ تے سس مل جل کے جلدی کر لو۔ مل جل کے نہیں کر رہے۔ ہور؟ چٹنی کٹ کے آپدے واسطے روٹی کھان لگے۔ ماں، تسیں چٹنی کٹن لگے او؟ ایہہ تاں دھنیا فیر تھوڑا اے۔ ہانڈی چ آپاں کی پانا؟ مکدی نہیں اینی، اتنی تھوڑی، میں تاں آپ کر چکا ہاں۔ چلو۔ کھانا تے بالکل نہیں۔ صحیح اے اینا کو؟ زبردست۔ میں نا تھوڑا پتلا کر لئیے تاکہ ایتھے نا پلستر صحیح ہو جاوے۔ ریت زیادہ نہیں؟ نہیں نہیں، ریت بتھیری، سیمنٹ بتھیرا، ادھا سیمنٹ پا دتا۔ صحیح ہے۔ کی ہویا؟ مرچاں بڑیاں کوڑیاں۔ ہتھاں نوں پھوک ماردے پئے او؟ ہتھاں تے لگ گئیاں؟ تے فیر پھوک نہ مارو، ہتھ دھو لو اٹھ کے۔ اوئے ہوئے ہوئے، نانکے یاد آ گئے۔ نانکے یاد آئے، ماما، پھوپھی، چاچا، تایا، سارے یاد آ گئے۔ ہاں۔ ایہہ بڑی لچ دی لچ آہی، بڑی کوڑی آہی۔ اچھا، بڑی لچ دی لچ کوڑی آہی۔ اماں جی۔ فیر مرچاں ماں وچ تھوڑیاں پا لو تسیں، تن چار مرچاں پائیاں۔ ہن کڈھ لینی آں۔ کڈھ لو۔ ہاں جی بیگم صاحبہ، اوہ ویکھو، پلستر میں کر دتا۔ ہن آہ گرمالا پھیرن لگا اتے۔ پاس کرو امی، آؤ، پاس کرو۔ گرمالا میں مارن لگا پلستر کر کے، ہیں، تے دسنا تسیں کداں دا۔ ماشاءاللہ، بہت سوہنا کم اے۔ سوہنا ای تسیں کر رہے او کم۔ مستری تاں میں نہیں ہیگا، لیکن اوہ کہندے نا، کم اک بھکھ کراندی، اک شوق کراندا اے۔ ہیں؟ ہاں جی۔ کنڈ ای سوہنی اے۔ ہاں۔ آہستہ آہستہ لوہارا ترکھانا، ہر سارا سامان آپاں لے لینا، آپ ای کیتا کرنا۔ صحیح۔ ہاں جی۔ باہروں کم کرایا ای نہیں کرنا۔ صحیح ہو۔ سارا آپ کیتا کرنا۔ مرضی امی، ایڈا ظلم تاں نہ کیتا کرو۔ میں تہانوں سدی جانا کہ آ کے میرا کم ویکھو، جیہڑا میں کم کیتا، پلستر کیتا، ٹیپ کیتا، ہلکا ہلکا ٹیپ کیتا جیہڑا۔ اودوں تاں امی میں پلستر ای نہیں کیتا سی، اودوں تاں میں ٹیپ کر۔ اوئے ہوئے۔ سندی گل؟ ماں کہندی کی ڈانگ داغ جیہے لائے نیں۔ سبزی سبزی کٹی گئی؟ سبزی کٹی گئی، ماشاءاللہ۔ عمران، مینوں نا کھڈے چ لکڑاں کڈھ کے دے دیو تاکہ میں ہانڈی بنا لواں۔ اچھا۔ تہاڈا کم مک نہیں گیا؟ کم تاں مکا کھڑا، تھوڑا جیہا آہ رہ گیا حصہ۔ آہ ایتھے تھوڑا جیہا سیمنٹ لانا۔ صحیح۔ ایہہ تن بنیاں؟ تھوڑیاں وا۔ اوہ وی تاں پئیاں، اوہ۔ اچھا، ٹھیک۔ لو جی، ماشاءاللہ، امی نے دھنیا پاؤنا شروع کر دتا۔ ایہہ دھنیا صاف اے؟ ایہہ پیلا پیلا مینوں تاں صحیح نہیں لگ رہیا۔ کیہڑا پیلا پیلا؟ آہ وچ ویکھو نا، پیلا پیلا ہیگا۔ نہیں، ایہہ صحیح اے۔ صحیح اے؟ لو جی، ماشاءاللہ، سورج وی غروب ہون دے قریب اے۔ امی، مینوں وچوں دیا جے تھوڑا جیہا، ہیں؟ سارے کھا لین۔ نہیں، بس تھوڑا جیہا دیا جے، سالن بندا پیا، تسیں وی سالن نال تھوڑی کھا لیا جے، میں وی کھا لوں۔ ماچس کتھے آ؟ واہ جی واہ، آہ بوتلاں دی لین کاہدے واسطے لائی مقدس؟ پانی بھرنیاں؟ چلا میں کٹنا کتے بوتلاں لے کے جانیاں۔ اوہی کہہ رہیا بئی اینیاں بوتلاں، جیویں بندے نے چلا کٹنا ہوندا جا کے کوئی مہینے واسطے۔ واہ جی واہ، ماشاءاللہ، امی جی نے دھنیے دی چٹنی کٹ لئی، ماشاءاللہ۔ تے نال جی صبح دا پراٹھا تے مکھیاں وی ماشاءاللہ ماں جہیز وچ آپاں نوں مل گئیاں۔ ایداں ہی اے نا؟ وچ کٹیاں۔ مکھیاں وچ کٹیاں؟ ہاں۔ چلو، اک نوالہ لے کے چیک کردے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارا کھا لے۔ واہ جی واہ، یقین کر سواد آ گیا۔ چٹنی اے، سوہنی چٹنی اے، تے پانی جیہڑا نا ایہدا ڈل جانا وا۔ اج اماں جی نے نا اپنی پسند دی چٹنی کٹی آ۔ آ میرے اگے رکھ دتے آ ٹماٹر، لہسن تے مرچاں تے۔ ایداں بریک چاپر کرنے آ، ایداں کرنے آ جیویں نکی نکی جی۔ اچھا، بریک کرنے آ نکی نکی۔ بئی میں مشین آں یا منہ چ پا کے کردے آں بریک؟ جیویں مسراں دی دال ہوندی اے نکی نکی، ایداں نکی نکی چیز کرنی۔ اوہی تاں کہہ رہیا، فیر منہ چ پا کے کر دینا، میں کیہڑا مشین آں؟ منہ چ نہیں، ہتھ نال کرو۔ ہاں، سن لو جی، کہندے جی ایہہ ہے بالکل مسراں دی دال جنی بریک بریک مرچاں وی کٹنیاں، لہسن وی، ادرک وی، ٹماٹر وی۔ تے ایہہ تاں فیر منہ توں بغیر تے نہیں ہوندا، منہ چ بالکل بریک بریک چیت دینا۔ جیویں ہو گیا اوویں ہی کر دیاں گا یار ہن۔ لو جی، دیکھ ہن بریک صحیح اے؟ میں کہیا انج چاپر کر دتیاں، چورا چورا کر دتیاں۔ میرے انگوٹھے تے ٹک وی تاں آ گیا، چھری تیز سی۔ آہ دیکھ۔ دھیان نال کرنا۔ پنج چھ کٹ آ گئے۔ ایہہ بریک کرن دا انجام اے۔ چلو، اج تاں تہانوں سبق مل گیا نا، مینوں چاپر لے کے دے دیو اک نکا جیہا۔ چاپر ہن تینوں کتھوں لے دیاں؟ وڈا نہ لے کے، وڈا چاپر نہ لے کے دیو، چھوٹی جیہی ایڈی ڈبی ہوندی اے، اوہ لے دیو۔ اوہ میرے واسطے سوکھا ہو جائے، اوہدے وچ بس سارا مسالہ سٹ کے۔ الحمدللہ جی، بیگم صاحب ادھر روٹی پکانی شروع کر دتی اے تے میں وی اپنا کم مکمل کر لیا۔ تے ایہہ وی ایتھے وی اٹاں پئیاں سی چار اک، انہاں تے وی میں سیمنٹ لا دتا۔ ماشاءاللہ جی، ایہہ کھرے توں لے کے انج کر کے سارا اسی پکا کر لینا تاکہ مٹی جیہڑی ساڈی کھرے چ نہ جاوے تے واش روم چ نہ جاوے۔ ایہہ دیکھو نا، ایتھے کلر لگا اے تے ایہہ کلر جیویں پیراں نوں لگدا اے تے اندر واش روم چ جاندا تے کھرے چ وی جاندا۔ مقدس، اک روٹی میری بنا لا تے توں جتنی اپنی کھانی اے اونی بنا لا تے اک اماں جی واسطے بنا لا، ہیں، امی واسطے۔ واہ جی واہ، ماشاءاللہ، بڑی سوہنی روٹی پکا رہی ایں۔ کالی تے نہیں ہو رہی؟ نہیں۔ ہاں، صاف اے، کیونکہ لکڑاں سکیاں، اگر لکڑاں گلیاں ہوندیاں نا تے فیر کالی ہونی سی۔ ماشاءاللہ، دو ہو گئیاں۔ ہاں جی، تہاڈی تے اماں جی دی بن گئی۔ چلو، اوہ وی پکا لا چھیتی چھیتی، فیر کھائیے تے چلیے۔ الحمدللہ جی، روٹیاں تاں بن گئیاں تے روٹیاں تاں پک گئی سرکار، سالن ہی کھول کے دکھا دیو۔ کھولو، کھولو، منٹ لاؤ، میں تاں یار کھول وی لے۔ بسم اللہ۔ اوئے آہ اپر کی ڈگیا؟ اک منٹ، اک منٹ، آہ کی؟ روٹی دا پور۔ اچھا۔ ماشاءاللہ، گھیا کدو۔ کدو شریف۔ کدو شریف۔ دیکھو، بھن بھن کے بنایا۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، کیہدا دل کر رہیا؟ آ جاؤ، میں تاں کھان لگا۔ امی نے اجے ہن گھنٹہ ڈیڑھ پہلے روٹی کھادی سی۔ امی نوں پچھ لئیے جے کھانی اے تاں، ہیں؟ امی نے تھوڑی دیر ٹھہر کے روٹی کھانی اے، ہیں؟ ہاں جی۔ تے اپنی پا لے صرف۔ تے ماشاءاللہ جی، حقے دی اگ تیار ہو گئی، سمجھ تسی گئے ہی ہونے۔ باقی سالن وی کڈھ ہی لئی اے نال۔ چل کڈھ کے رکھ لا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سب توں پہلے تے ایہہ سب بھین بھائیاں دے واسطے عین والا۔ تسی کرو بسم اللہ، فیر کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں وی چھیتی چھیتی نوالہ اک لاواں، میرے منہ چوں پانی آن لگ گیا، کیونکہ سالن شکلوں اچھا لگ رہیا۔ شکلوں اچھا لگ رہیا، میں وی اک نوالہ لا کے دسنا تینوں۔ ایہہ نہیں کہ میں بنایا، میں اپنی تعریف کرن دی نا۔ کھا کے دیکھو۔ پتہ کی؟ چل چھڈ پراں، ایداں ہی صحیح اے۔ صحیح بنیا۔ نہیں، سارا مزیدار بنیا، کوئی شک نہیں، بہت مزیدار، ماشاءاللہ۔ فیر کہن کی لگے سی؟ اوہ کچھ ہور کہن لگا سی۔ بولو نا۔ اوہ نہیں پچھی دا۔ کیوں نہیں پچھی دا؟ گناہ ہوندا۔ نہیں گناہ ہوندا۔